دکھ نہ وکھاوے اللہ ماپیاں نو دیاں دے دکھ نہ وکھاوے اللہ ماپیاں نو دیاں دے پوچھیوں نہ کولوں جیڑے دکھیے نہ جیاں دے او لوگو اہل بیت دا تذکرہ کر دیو تے میرے پیغمبر دی دکھی بیٹی زینب دا تذکرہ کیوں نہیں کر دے جنہاں دے بارے رحمت کائنات نے فرمایا یا افضل بناتی یا افضل بناتی یا افضل بناتی اے میری او بیٹی ہے جنوں میری وجہ کر کے بڑے دکھ آئے نے اے میری او بیٹی ہے جنوں میری وجہ کر کے بڑیاں تکلیفاں آئیاں نے لوگ پتھر ماریاں کر دے میری پیغمبر دی بیٹی زینب نبی پاک نو تسلیاں دیا کر دیاں لوگ میرے پیغمبر نو ستایا کر دے میرے پیغمبر دی بیٹی نبی پاک دا حوصلہ بڑھایا کر دیاں اینے کر کے سجیدہ زینب مکیوں نکلیاں نے بڑا مشہور واقعہ ادھر مکے دے چودھریاں نو پتا چلیا نا آج محمد دی بیٹی مکیوں مدینے جا رہی ہے کیوں نہ کوئی آج بدلہ دے آجے دعا کریا کر اللہ بیٹیاں دے وے تے بیٹیاں دے دکھ نہ وکھاوے اللہ تیاں دی تیاں نے تے تیاں دے نصیب چنگے کر دے اللہ جڑیاں بیگنا بیٹیاں اپنے گھراں دے اندر دکھی نے اپنے گھراں دیاں خوشیاں تے بہاراں عطا کر دے میرے پیغمبر دی بیٹی بڑے چاواں دے نال آج اپنے باب محمد نو 2.5 سالاں بعد ملن واسطے مکے مدینے جا رہی ہے کیڑے کیڑے ارمان ہون گے حضرت زینب دے دل دے اندر این کر کے کہ ظالم طاقت دے اندر نکلی آئے انہیں حضرت زینب تے پیڑ دے اندر نیزہ ماری ہے سجیدہ سواری تو گر جاندیاں نے اس وقت سجیدہ زینب حاملہ سنے حمل ساقت ہو گیا این کر کے خون دے بوارے چلے سجیدہ زینب نے اپنے دوپٹے دے 2 ٹکڑے کر لے ایک ٹکڑا اپنے پیڑ تے بنیا ایک ٹکڑا سر تے لے لیا اینڈ چل دیاں جا رہیاں نے ادھر میرے پیغمبر نو پتا چلیا نا رحمت کائنات فرماندے نے میرے صحابیوں جاؤ نا میری بیٹی آندی پئی ہے فلاں مقام تو میری بیٹی نو لے کر کے آنا ادھر جناب سجیدہ زینب چل دیاں مدینہ منورہ پہنچیاں نا میرے پیغمبر دی بیٹی دا کٹیا پٹیا جسم میرے پیغمبر دے سامنے بیٹیاں دے دکھ ماپیاں دے کلیجے چیر کر کے رکھ دیندے نے بیٹیاں دے دکھ ماپیاں نو زخمی کر دیندے نے پھر بیٹی زینب ہوئے تے بابا محمد ہوئے صلی اللہ علیہ وسلم کیونکہ میرے پیغمبر نو بیٹیاں بڑیاں پیاریاں سن بیٹے تے رب نے دے کے بچپن دے اندر ہی واپس بلا لے میرے پیغمبر بیٹیاں نال بیٹیاں والا بھی پیار کریا کر دے بیٹیاں والی بھی محبت کریا کر دے اینج بیٹی نو آندیاں ویکھیاں نا رحمت کائنات اٹھ کے کھڑے ہو گئے اینج بیٹی نو سینے لگایا آپ فرماندے نے بیٹی میں صدقے جاواں کی ہویا زخمی بیٹا خون دے نال لت پت نظر آنی ہے اج دکھی بیٹی نے اپنا سر باب محمد دے سینے تے رکھیا رو کر کے کہندیاں ابو جی میرے تے خبار بن اسود نے ظلم کیتا ہے رحمت کائنات نے انج کر کے دوویں ہاتھ بیٹی دے سر سے رکھے آپ فرماندے نے بیٹی صبر کر اللہ اجر عطا کرے گا پر میرے پیغمبر اندروں ٹوٹ چکے نے اینڈ بیٹی نو بٹھا دیتا رحمت کائنات فرماندے نے اور میں اپنے پیغمبر نبی پاک اپنے صحابہ نو مخاطب ہے آپ فرماندے نے بیٹ میرے صحابہ حبار بن اسود اج تو بعد کعبے دے غلاف نال بھی چمٹیاں نظر آئے انہوں پھڑ کے قتل کر دیو کیونکہ انہیں محمد دے جگر نو ہاتھ پائے انہیں محمد دا دل دکھائے اللہ اکبر لبر کائنات دے لوگوں ایسے زخم دی وجہ کر کے سجیدہ زینب اس دنیا تو رحلت فرما گیاں حضرت ام عطیہ رضی اللہ تعالیٰ کا بیان کر دیا نے سجیدہ زینب دنیا تو چلیاں گیاں نا اسی انج کر کے سجیدہ زینب نو غسل دے رہی سن میرے پیغمبر تشریف لے کے آئے انج رحمت کائنات دی اکھاں دے آنسو دیاں لڑیاں لگیاں آپ
فرماندے نے میری بیٹی نو 3 واری 5 واری اس تو زیادہ غسل دینا تے جدوں غسل دے لیو تے مینوں دسیا جے ضرور۔ حضرت ام عطیہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اسی غسل دے کے پار گئیاں، نبی پاک تک پیغام پہنچایا نا، رحمت کائنات نے اپنی چادر اتاری ہے۔ آپ فرماندے نے میری بیٹی نو اس چادر دے اندر لپیٹ دیو۔ اتنا پیار سی میرے پیغمبر نو اپنیاں بیٹیاں نال۔ اے حضرت زینب میرے پیغمبر دی اہل بیت، دکھی بیٹی میرے پیغمبر دی، دکھ نہ وکھاوے اللہ ماپیاں نو دیاں دے، دکھ نہ وکھاوے اللہ ماپیاں نو دیاں دے، پوچھیوں نہ کولوں جیڑے دکھیے نہ جیاں دے، اے ماپیاں دے گھر پیر رکھنے انجوں نے بہاں دیاں گھر ماپیاں دے امانتاں نے ہوندیاں، دیاں گھر ماپیاں دے رونقاں نے ہوندیاں، دیاں گھر ماپیاں دے رحمتاں نے ہوندیاں، ماپیاں نو دکھی آوے بک بک روندیاں، بک بک روندیاں، اور رحمت سمجھ کے ماپے ریجاں نال پال دے، رحمت سمجھ کے بیٹی ماپے ریجاں نال پال دے، بڑی محبت نال رکھ دے سنبھال دے، اے بابل دا گھر چھڈ ماپیاں دا گھر چھڈ، ایک دن ٹر جاندیاں دیاں گھر ماپیاں دے رحمتاں نے ہوندیاں۔